ہر بندہ کوئی نہ آئی اساں دادے ہیں بھئی تو بھی آون چنگا بھی آون مندہ بھی آون کیونکہ یار دا میلاد ہے نا سونے رب فرمائے جلے میں میلاد منے نا تو اس دے وچ آندن صرف عرشاں تو جندے نبوت دی مہر لگ کے آندی ہے ذرا اندازہ کرنا میرے بھائی مکہ پاک دی دھرتی نو غسل لے کے مکہ پاک دی دھرتی نو غسل لے کے عطر جنتاں دا پھر چھڑکایا رب نے سبحان اللہ مکہ پاک دی دھرتی نو غسل لے کے عطر جنتاں دا پھر چھڑکایا رب نے کملی والے محبوب جویں چاہا قسم رب دی اویں بنایا رب نے اتے پیر نہ کسے دا آ جاوے پین تہی نہ دیتا سایہ رب نے اکٹھا نبیاں دیاں روحاں نو کر کے تے اتے عرش تے میلاد منایا رب نے کل نبیاں سونے دی تسبیح کی تھی کل نبیاں سونے دی تسبیح کی تھی کملی والے نو شاہد بنایا رب نے تمبو ستاں آسماناں دے تان کے تے سونا پنڈال سونا سجایا رب نے دیوے بال کے تاریاں ساریاں دے سورج روشنی لئی چمکایا رب نے پھر سدرا اتے سٹیج بنیا جبریل نقیب بلایا رب نے جبریل تلاوت بھی آپ کر کے جلسہ یار دا شروع کرایا رب نے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جلسہ یار دا شروع کروایا رب نے روح آدم تے حمد بیان کی تھی روح آدم تے حمد بیان کی تھی روح عیسیٰ نو پھر بلایا رب نے ابن مریم تو نات دا حکم دیتا ابن مریم کو نات دا حکم دیتا ان یار دا شان ودھایا رب نے او نبیو پڑھیو درود پیارے تے پھر آپ خطاب فرمایا رب نے اصغر اتے کولو کہ غیب کی لکنا جیدے سامنے سب کچھ بنایا رب نے جیدے سامنے سب کچھ بنایا رب نے تے تاجدار گولڑا حضور پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرمائیں تھی جس کے مقدر میں گدا ہی تیرے در کی آقا تھی جس کے مقدر میں گدا ہی تیرے در کی قدرت نے اسے راہ دکھلائی تیرے در کی انوار ہی انوار کا عالم نظر آیا چلمن جو ذرا میں نے اٹھائی تیرے در کی چلمن آتے نے پلوں کو سونا حالے تتھو حالے ہی مبارک چولے دا انہیں تھوڑا جیا چادر دا پلو چایا ہے آقا ہے چانوی تو حالے نوری چو سورج بھی تو حالے تھی جس کے مقدر میں گدا ہی تیرے در کی قدرت نے اسے راہ دکھلائی تیرے در کی انوار ہی انوار کا عالم نظر آیا چلمن جو ذرا میں نے اٹھائی تیرے در کی اور ایک نعمت عظما سے وہ محروم رہے گا جس شخص نے خیرات نہ پائی تیرے در کی ایک نعمت عظما سے وہ محروم رہے گا جس شخص نے خیرات نہ پائی تیرے در کی اور آیا ہے نصیب آج تمنا یہی لے کر پلکوں سے کیے جائے صفائی تیرے در کی اسی محبوب دو عالم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ واسطے مدہ شاہی واسطے دعوت رسو برادر مکرم محمد عرفان جامی صاحب تشریف لیا سن سونے محبوب دی سنا خانی دینا وسلم دلکم رب فرمائے سے نعرہ تکبیر نعرہ